الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم
واللہ غفور رحیم قل اطیعوا اللہ والرسول فإن تولوا فإن اللہ لا يحب الکافرین۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا تیسرا سپارہ سورت دا نام آل عمران، میرے بھائی، میرے برادر، قابل صد احترام بزرگ احباب، با پردہ، با حیا، با ایمان اسلامی ماواں اور بہناں جو تسی احباب خطبہ جمعہ سماعت فرمان واسطے تشریف لے کے آئے، اللہ میری حاضری تساں تمام احباب دی تشریف آوری نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ آمین۔ ٹھیک ہے چارج کر لیں۔ تسی احباب اس بات تو بخوبی واقف آگاہ ہو کہ عرصہ 3 سال تو حکومتی بربریت، ظلم و ستم، تشدد دا نشانہ بنن دے بعد اسٹیج تو ممبر و محراب تو دور رہن دے بعد اور تساں احباب دے نال ہم کلام نہ ہون دے اور پھر 10 ماہ تو فالج جیسی شدید بیماری دا شکار رہن دے بعد اسے بیماری دی حالت وچ میں صرف اور صرف اللہ دی رضا دی خاطر تساں احباب دے سامنے باوجود علالت دے خطبہ جمعہ واسطے حاضر ہویا۔
اللہ دے حضور میری التجا اور دعا ہے کہ اللہ اے عرصہ 3.25 سال دے بعد بیماری دے عالم وچ صرف تیری رضا دے خاطر میری حاضری اینا تمام دوست احباب دی تشریف آوری اللہ اپنی بارگاہ وچ قبول فرما کے کل قیامت والے دن ذریعہ نجات بنا دے وے آمین آمین حضرات جیڑیاں 2 آیتاں میں تلاوت کیتیاں نے اینا دے اندر اللہ خالق و مالک نے انسانوں زندگی گزارن دا اپنی بارگاہ دے اندر قبول و منظور ہوندا اپنے گناہ معاف کروان دا ایک طریقہ ایک ضابطہ ایک سبق وہ ساری دنیا دے لوگاں نو سمجھا دیتا ہے اے دنیا جہان دے لوگو اگر تسی یہ چاہندے ہو کہ کل قیامت والے دن اللہ ساڈے تے راضی ہو جائے سجے ہاتھ وچ اعمال نامہ نصیب ہو جائے پل صراط تو گزرنا آسان ہو جائے نامہ اعمال تولن دے وقت نیکیاں والا پلہ پاری ہو جائے برائیاں والا ہولا ہو جائے آخر زمان نبی دے ہتھاں وچوں اللہ جام کوثر عطا کر دے اور جنت دا سرٹیفکیٹ عطا کر دے او دے واسطے ایک توانو طریقہ دس دیتا ہے اللہ فرماندے نے اس طریقے تے تسی چل دے رہو او دے تے عمل تسی کر دے رہو اس رستے تے تسی گامزن رہو میں دنیا وچ بھی کامیابی عطا کرانگا تے آخرت وچ جنت دا سرٹیفکیٹ عطا کرانگا او طریقہ او سلیقہ او رستہ او ضابطہ ذرا نوٹ فرما لو صحابہ رضوان اللہ علیہم اجمعین نے عرض کی تھی آقا کل قیامت والے دن تہاڈا ساتھ کیویں ملے گا جگاں دے پیر علیہ السلام نے فرمایا او میرا ساتھ منگن والے ہو او دے واسطے تیاری کی کیتی جے
زاد آخرت کی تیار کیتا جے۔ صحابی عرض کردہ آقا صلی اللہ علیہ وسلم ہور تے میرے کول کوئی چیز نہیں، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں اللہ نال تے تواڈے نال دلوں محبت کرنا، جو تسی فرما دیندی ہو میں او دے تے عمل کرنا، تواڈے حکم تے تواڈی فرما برداری اطاعت کرنا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جواب دیتا، اے میرے صحابی، اگر تو میرے نال سچی محبت کرنا ہے، میری اتباع تے فرما برداری کرنا ہے، میرے فرامین نو مننا ہے، انہاں تے عمل کرنا ہے، تے میں محمد صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں سن لے، میں رب دا نبی تینوں بشارت دے رہا کہ کل قیامت والے دن اللہ تینوں جنت وچ میرا گوارڈ نصیب کرے گا۔ ذرا قرآن دے الفاظ وال غور کر لو، مولا فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان وچوں اعلان کر دیو۔ نبی دی زبان کیڑی ہے؟ مولا فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي کہ آمنہ دے لال اونی دیر تک گالی نہیں کر دے جنی دیر تک جبریل نہیں آ جاندہ، تے جبریل امین اونی دیر تک آؤندہ ہی نہیں جنی دیر تک عرشہ تو رب نے پیج دیندہ۔ آقا کی فرماندے نے ان کنتم تحبون اللہ، اے دنیا دیولوں کو چھوٹے ہو یا بڑے ہو، امیر ہو یا غریب ہو، طاقتور ہو یا کمزور ہو، رنگ دے کالے ہو یا گورے ہو، اکو کم ان کنتم تحبون اللہ، اگر تسی یہ چاندے ہو کہ اللہ تواڈے نال پیار کرے، اے سارے دا دل کردہ ہے نا کہ اللہ محبت کرے، کردہ جے اللہ سارے انو نصیب فرما۔ ان کنتم تحبون اللہ، اگر تسی چاندے ہو کہ اللہ پیار کرے، پھر او دے واسطے ایکو شرط مال و دولت دی نہیں، جاہ و جلال دی نہیں، شان و شوکت دی نہیں، مربع زمینہ دی نہیں، کوئی عہدیاں دی نہیں، بلکہ ایک کوئی ہے فَاتَّبِعُونِی،
میں محمد دی اتباع کر لو جدو میرے پیغمبر دی تسی اتباع کر لو گے اللہ فرماندے نے یحببکم اللہ میں رب پھر تواڈے نال پیار کراں گا تسی میرے نبی دی منی جاؤ تے میں تواڈی مندا جاواں گا لوگوں کم مشکل نہیں کم اوکھا نہیں صرف دل نو سمجھان والی گل ہے اور دنیا تی ایک مثال بنی ہے کسے بڑے بندے کولو کوئی کام لینا ہوئے اسی او دا عزیز او دا قریبی او دا رشتہ دار کوئی او دا ایسا دوست لبنے آ کہ جدی او گل موڑدا نہ ہوئے جدو او بندے نو اسی کہاں گے او جا کے اس بندے اگے ساڑی سفارش کرے گا او گل منن تے مجبور ہوئے گا اللہ آندے نہیں کو شرط دنیا دیو لوگو میرے محبوب دی تسی منی جاؤ تے تواڈیاں ساریاں میں مندا جاواں گا یحببکم اللہ اللہ تواڈے نال پیار کرے گا تے اے پہلا انعام دوسرا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تواڈی زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دے گا اللہ تیرے کل اختیار قوت ہمت کی ہے مولا فرماندے نے میں جو کرا منو کو پوچھن والا نہیں میرے کولو سوال کرن والا نہیں میرے آرڈر تے میرے حکم تے کوئی دم مارن والا نہیں دنیا دا ہر انسان وہ منو جواب دے وے لیکن میں رب کسے نو جواب دین والا میرے کولو کوئی پوچھ کرن والا نہیں اور دنیا دیو لوگو تسی میری من کے میرے محبوب دی منی جاؤ میں تواڈیاں مندا جاواں گا واللہ غفور الرحیم اللہ بخشن والا بڑا مہربان ہے اگلی آیت وچ کی فرمایا قُلْ اطیعوا اللہ والرسول اللہ دی اطاعت کرو تے او دے پیغمبر دی اطاعت کرو دو چیزاں لوگو ایک باپ ہوندا ہے ایک ماں ہوندی ہے جیڑا پتر تی باپ دی ماں دی گل مندا ہے انہاں دے حکم تے چلدا پھردا ہے دن رات انہاں دی فرما برداری چے گزاردا ہے ماں باپ اس بچے دی ہر گل جائز تسلیم کر دینے او دے تے راضی بھی ہوندے نے تے ہر جگہ تے او دی تعریف بھی کر دینے اسی طرح لاہوریو جیڑا اللہ دے حکم تے اللہ دی مننے گا تے او دے محبوب دی مننے گا انعام گندے جایا جے سجے ہاتھ وچ اعمال نامہ نیکیاں والا پلہ پاری پل سرات تو گزرنا حوض کوثر دا پانی پینا جنت دا داخلہ نصیب ہونا اور سب تو بڑا انعام انہاں نالوں ود کے اللہ دا دیدار نصیب ہونا لاہوریو گل ذرا نوٹ کر لیا جے جمعے وچ
اللہ منو توانو سارے نو قیامت والے دن دی رسوائی تو بچا کے اللہ عزت نصیب فرمائے۔ جدو جنتی جنت میں چلے جان گے اپنے محلہ میں بیٹھے ہون گے انہاں نو ایک آواز آئے گی، اے جنتیو اللہ جی کی حکم؟ اللہ فرمان گے کوئی اور چیز بھی چاہی دیجئے، کوئی اور چیز بھی ہن میں گنن لگا جنوں عمال نامہ سجے ہتھ وچ نیکیاں ود گئیاں، پیغمبر دی شفاعت مل گئی، حوض کوثر دا جام مل گیا، جنت دا داخلہ مل گیا، آکھو گے آفجی انہوں ہور کی چاہی دے؟ اللہ فرماندے نے جنتیو اے سارے انعام ایک پاسے، اینا سارے نالو ود کے انعام میرا کلا دیدار ایک پاسے۔ صحابی نے عرض کی تھی آقا صلی اللہ علیہ وسلم سونیا اللہ دا دیدار کیویں ہوئے گا؟ فرمایا سورج طلوع ہندہ ہوئے جی میں آسانی دے نال تسی انہوں ویکھ لیندے ہو، چند نو رات دے ٹائم چمک دا ویکھ لیندے ہو، ایویں آسانی دے نال تسی اپنے رب نو بھی ویکھ لو گے۔ شرطی کوئی ہے کہ پیغمبر دی اطاعت کرنی ہے، فرما برداری کرنی ہے، اپنی مرضی کرنی۔ اگر اپنی مرضی کریں گے دنیاوی کم میں یار ماں باپ راضی نہیں رہندا تے جڑے رب نے پیدا کیتا جڑے محبوب دی امت او جیڑا رب 70 ماواں نالو ود کے پیار کردا او ایک چیز تے ناراض ہوندا کہ میرے محبوب دی نافرمانی کرنی، یہ تے رب نے شروع تو ضابطہ بنا دیتا ہے، پاویں پیغمبر دا باپ ہے تے پاویں نبی دا بیٹا ہے۔ جیڑا نبی دی آنکھیں نہیں لگدا وہ بچ سکدا؟ آنکھوں گے دلیل دے، اللہ دے نبی نوح علیہ السلام نے 950 سال بعد کیتا، کنے سال ساڑھے تے بندے کنے مسلمان ہوئے 80-85۔ اللہ والو حکم آیا محبوب کشتی تیار کر، کشتی تیار ہو گئی، جڑے منن والے نے رب دے حکم دے مطابق کشتی وچ بہ گئے تے پتر کشتی وچ نہیں بیٹھا، نبی دی نظر پئی، آکھے آؤ پترا آ میری کشتی چے بہ جا، یا بنیا ارکب معنا ولا تکن مع الکافرین۔ پترا اینا کافران دے نال نہ رل، اینا دے ساتھی نہ بن، میری کشتی وچ بہ جا۔ تے پتر دا عقیدہ نہ باپ نو منیا نہ رب نو ایک منیا، آندہ قال سآوی الی جبل یعصمنی من الماء، ابا جی میں پہاڑ اتے چڑھ جاواں گا، پانیاں کولوں بچ جاواں گا۔ تے باپ کی جواب دیندا ہے
قال لا سم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہما الموج فکان من المغرقین۔ اے میرے پترا، اج دے دن کوئی چیز نہیں بچائے گی، اگر کوئی چیز بچائے گی تے رب دی رحمت ہی بچائے گی۔ اجے باپ بیٹے دا مکالمہ ہو رہا ہے، گفتگو ہو رہی ہے، آپس وچ بحث مباحثہ ہو رہا ہے۔ وَحَالَ بَيْنَهُمَا الْمَوْجُ، پانی دی چھال آئی تے پتر گوتے کھان لگ پیا۔ لوگو اولاد پاویں نافرمان ہوئے، باپ دی محبت جوش وچ آئی جاندی ہے، آکھیا او میرے پترا بڑا سمجھایا سی کافراں دا ساتھی نہ بن، انہاں دی آکھے نہ لگ، پر تو میری نہیں منی، اج ہوتے کھان لگ پہ ہیں۔ تے نبی نے ہاتھ چکے کدی اگے بولو، آکھیا اللہ ان بنی من اہلی، اللہ تیرا وعدہ ہے کہ تیرے اہل نو بچاواں گا، اللہ اے میرا پتر ہے اینو بچا لے۔ آواز آندی ہے کالا یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک بہ علم انی اعیذک ان تکون من الجاہلین۔ نبی میں خون دے رشتے نہیں ویندا، میں رب عقیدے دے رشتے وینا۔ اے جے تیرا اہل ہوندا تے تیرے مگر ٹر پیندا۔ میرے نزدیک خون دا رشتہ نہیں، میرے تے نزدیک عقیدے دا رشتہ ہے، میرے نزدیک توحید دا رشتہ ہے۔ اللہ سارے انو عطا فرمائے۔ میرا تے قائد یزدانی شہید کہہ گیا، جو لڑ لگیاں سو تر گئیاں، پار سلامت گئیاں، جو لڑ لگیاں سو اللہ نبی دے لڑ لا دے وے، جو لڑ لگیاں سو تر گئیاں، پار سلامت گئیاں، اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں، تے جس نے نافرمانی کی تھی نبی نوح دے پتر وانگو، اور جس نے نافرمانی کی تھی کم کیتے من مانی، او قد پار سلامت گئیاں غرقویاں وچ پانی، آؤ لوگو ٹکٹ خریدو، اللہ جنت دا ٹکٹ عطا فرمائے۔ آمین سارے نہیں کہہ رہے، اللہ سارے انو نصیب فرما۔ آؤ او لوگو گل میں کوئی
عداوت دی نہیں کرن لگا، میں کسی دی مخالفت دی نہیں۔ ایتھے تے کوئی کونسلر دی سیٹ لیندا ہے، ٹکٹ لیندا ہے، چیئرمین دی لیندا ہے، کوئی ایم پی اے تے ایم این اے دی ٹکٹ لیندا ہے۔ اے دنیا دی کامیابی ہے، اے دا آخرت نال کوئی تعلق نہیں۔ آخرت دا تعلق کدے نال ہے؟ آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی، آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی۔ لاہوریا پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی۔ اے تے پتر اے تے باپ دی گل سن لو، اللہ دا نبی خلیل علیہ السلام، اے نبی کون ہے؟ اللہ نے ابراہیم علیہ السلام دی جد وچوں 80,000 نبی پیدا فرمایا۔ بولو کنا؟ 80,000۔ اللہ نے نبیاں دا دادا بنا دیتا۔ تے گالے تے بھی اتباع دی فرما برداری دی آئے گی۔ قرآن سن لو ذرا، جی کردہ جے سنن نو۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا يَا أَبَتِ إِنِّي قَدْ جَاءَنِي مِنَ الْعِلْمِ مَا لَمْ يَأْتِكَ فَاتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا۔ اے میرے ابا جی، تسی میرے باپ ہو، میں تہاڈا بیٹا، پر ایک گل میری سن لیا جی ابا جی، جیڑا علم رب نے منوں دے دیتا کتاب دا، پاویں تسی باپ ہو، پاویں تسی بڑے ہو، میں چھوٹا، ابا جی تہاڈی بھی عطا، تہاڈی بھی نجات، تہاڈی بھی خلاصی تا ہوئے گی فَاتَّبِعْنِی، اگر میری پیروی کر لو گے، میرے پیچھے لگ جاؤ گے۔ ابا جی اگر اپنی من مانی کرو گے، اپنی مرضی کرو گے تے کامیاب ہونا۔ لوگوں ایک شرط کامیابی دی، آخرت دی، کہ نبی دی اتباع کرنی ہے، فرما برداری کرنی ہے۔ اللہ سارے انو مکے مدینے دی حاضری نصیب فرما۔ آمین۔ دل کردہ جے جانو اللہ بار بار لے جائے۔ آمین۔ میرے آقا خطبہ ارشاد فرما رہے نے مسجد نبوی وچ، اسی جیڑی ہے گل کرنے ہیں نا جی، فلاں کر لیے تے حج کیے، فلاں کر لیے تے نقصان کیے، آدھسا اپنی مرضی دا نقصان انسان نو جہنم وچ لے جائے گا۔ اللہ ساری زندگی دیاں نیکیاں تے ریجیکٹ کرن دا قلم مار دیں گے۔ آقا فرماندے نے، صحابہ آ رہے نے، آقا فرماندے نے اجلسو، بے جاؤ بے جاؤ۔ ایک صحابی عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ مسجد نبوی وچ داخل ہو رہے نے، ایک پیر اندر ہے تے دوسرا پیر، ایک وری پھر بولو، ایک پیر مسجد دے اندر ہے دوسرا
باہر اسے جگہ تے بہ گئے. آقا فرماندے نے عبداللہ میں یہ تے نہیں آکھیا اتھے ہی بہ جا. جواب دیتا سونیا جدو تہاڈی آواز میرے کان وچ پئی مینوں قدم چکن دی جرت نہ رہی. اینوں آندے نہیں اطاعت فرما برداری. اگلی گل سن والی جے. آقا فرماندے نے عبداللہ اگے آ جا. ایک واری سارے بولو کی آکھیا؟ فرما برداری دا اطاعت دا طریقہ سے کسی صحابی کولو اور سن وہابی کولو. آکھیا عبداللہ اگے آ جا. حضرت عبداللہ اتھے بہ کے نا پیرا پارگا نو ریڑ لگ پے, اٹھے نہیں. آقا نے پھر فرمایا عبداللہ میں تینوں انج تے نہیں آکھیا. تے جواب دیتا سونیا تسا مینوں اٹھ کے آن والوں میں نہیں آکھیا. میں اٹھ کے تا نہیں کھلوتا کتے تہاڈی نافرمانی نہ ہو جائے. تسا صرف اگے آوندا آکھیا, اٹھ کے آوندا نہیں آکھیا. حضرات کہن والا اپنی بولی چ آندا ہے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن چکائی ہو. اور یزدانی دا پیغام ہوئی یہ لوگوں جنت دا ٹکٹ حوض کوثر دا پانی سجی ہاتھ وچ اعمال نامہ پل صراط تو گزرنا. اے اس وقت ہی ہوئے گا جدو پیغمبر دی اتباع تے فرما برداری ہوئے گی. مسجد نبوی وچ ایک نماز پڑھی ہے نا 1000 نماز دا ثواب ہے. تے یارو میں تے ایک ماڑا جیا طالب علم ہاں, تسی اینی محبت دے نال دور دراز تو آئے ہو جمعہ پڑھن. ہن گل سن کے تڑپ جایا جے او خطیب آمینہ دا لال ہووے, جمعہ پڑھان والا آمینہ دا لال ہووے, سامعین صحابہ ہون, مسجد نبوی دا بھی ثواب اور پیغمبر دے پیچھے جمعہ پڑھن دا بھی ثواب. آقا نے نا جمعے والے دن فجر دی نماز پڑھ کے حکم دیتا میرے صحابہ آج تسی جمعہ فلانی جگہ تے جا کے پڑھنا ہے, جنگ واسطے جانا ہے. ایک صحابی رضی اللہ تعالی عنہ پہلے انہاں دے حالات ماڑے سن, اللہ نے دولت دیتی, سواریاں دیتیاں, ڈاچیاں دیتیاں. اے صحابی دے دل وچ گل اے آئی جنگ وچ چلیا جانا ہے تے پتہ نہیں واپس آنا نصیب ہونا نہیں. خیال چنگا ہے, ارادہ نیک ہے, تے سوچیا اے کہ میں آقا دے مگر جمعہ پڑھ لواں. دسو نیت صحیح ہے کہ نہیں؟ جیڑا اسی آنے ہیں نا میری تے نیت نیک سی, اور یارو نیت نیک ہوئے تے او دے تے پیغمبر دی مہر ہونی چاہیے. صحابی نے سوچیا کہ نبی پاک علیہ السلام دے مگر جمعہ پڑھا, ایک تے جمعے دا ثواب, دوسرا مسجد نبوی دا جمعہ, اور خطیب آمینہ دلال. آقا علیہ السلام دی نظر پئی جمعے وچ, فرمایا فلاں صحابی جمعہ پڑھ کے جائیں نا, منو مل کے جائیں. جدو جمعہ ہو گیا صحابی آقا دی خدمت وچ حاضر ہویا. آقا فرماندے نے بھائی تو گیا کیوں نہیں, قافلے دے نال کیوں نہیں گیا؟
عرض کی محبوبہ میرا ارادہ میرا خیال میری نیت یہ تھی کہ جمعہ تواڈے مگر پڑھنا اجر و ثواب بہتا مل جائے گا، پتہ نہیں زندگی جے دوبارہ نصیب ہونا ہے کہ نہیں۔ لاہوریوں نبی دا جواب سنو، آقا فرماندے نے میرے صحابی جیڑے میری گل من کے چلے گئے نے روانہ ہو گئے نے، جیڑا اوتھے جا کے جمعہ انہاں پڑھیا جیڑا اجر انہاں نے پا لیا، تو میرے مگر جمعہ پڑھ کے بھی وہ اجر نہیں پایا۔ تے قرآن دا فیصلہ سن لو، قیامت والے دن ایسے لوگ ہوں گے اللہ انہاں کو بچا کے رکھے۔ اللہ فرماندے نے عاملۃ ناصبہ تصلیٰ نارا حامیہ، اللہ فرماندے نے کئی ایسے لوگ ہوں گے نمازاں پڑھ پڑھ کے تھکے ہوں گے، روزے رکھ رکھ کے تھکے ہوں گے، صدقہ خیرات کر کر کے تھکے ہوں گے، او بڑیاں نیکیاں کردے ہوں گے، بڑے اعمال کردے ہوں گے، مولا فرماندے نے پہاڑا جنہیں اچھے انبار لگ جان گے نیکیاں دے، اللہ فرمان گے تصلیٰ نارن حامیہ، میرے او فرشتے ہوئے نانو پکڑ کے جہنم میں چھوڑ دے وہ۔ اللہ نمازہ پڑھ دے رہے، اسی روزے رکھ دے رہے، صدقے خیرات کر دے رہے، اللہ بڑیاں بڑیاں نیکیاں کر دے رہے، مولا فرماندے نے اے ٹھیک ہے تسی کر دے رہے ہو پر اینا کمہ دے اتے میرے نبی دی مور نہیں سی، اس واسطے میں انہاں نو قبول ہی نہیں کیتا۔ تو اڈی پنجابی زبان وچ سمجھاواں گل، ایتھے کوئی بندہ ہے او نوٹ لے کے 10 دا 20 دا 50 دا یا 100 دا 500 1000 دا لے کے کسے دکان تے جائے، انہوں آندہ جناب ہے نوٹ رکھ لو 100 دا رکھ لو، منو 100 دیاں چیزاں دے دیو۔ نوٹ دے اتے بابے محمد علی جناح رحمت اللہ علیہ دی تصویر ہے، حکومت پاکستان دی مور ہے، او سودا لے کے آ جاندہ ہے۔ ایک دوسرا بندہ جاندہ ہے، او گھر وچی نوٹ بنا کے نا اتے اپنا ابا بھی باندھا ہے تے دادا بھی بٹھاندہ ہے، ابے دی بھی فوٹو دادے دی بھی، پھر اتے تیسری پر دادے دی بھی، جا کے انہوں آندہ جناب او دے نے ایک بابا لے آندہ تھی تے میں تے 3 کٹھے کر کے لے آندے نے، منو چیز دیو، او پولیس نو فون کر کے آکے گا ایس بندے نو پڑھو، انہوں آکے گا سودا لینا ہی کہ جیلے جانا ہی، او اگو آندہ ہے پایا تیرا دماغ خراب ہے، وہ دے کل ایک بابا سی وہ چولی پر کے لے گیا، میں 3 بابے لے کے آیا، منو تو جیلے کر لے، او دکاندار جواب دیندہ ہے، اوے تے بابے دی گل نہیں چل دی، حکومت دی مور چل دی ہے۔ حضرات جب تک پاکستان روے گا اے دے در و دیوار رہن گے، بابے دے نا دا سکہ حکومت دی مور چلے گی، جدے اتے حکومت دی مور ہوئے او سکہ چل دے، او دین دے وچ جیڑا اپنے باپ دی، اپنے دادے دی، اپنے پردادے دی، اپنے مولوی دی یا اپنے امام دی کسے دی گل چلائے گا او دی قبول نہیں ہوئے گی، جہنم میں جائے گا۔ دعا کر اللہ سانو اپنے اباؤ اجداد دی رسمہ کولو بچا کے دین تے چلائے۔ ہن منو دسو دین دے چلن واسطے سانو باپ دادے دے رسم و رواج دی لوڑ بلکہ کدے طریقے تے چلنا نبی دے
طریقہ نبی دا ہووے حکم اللہ دا ہووے تے عمل کرن دا طریقہ صحابہ دا ہووے اللہ دا حکم من کے نبی دی اتباع فرما برداری کران گے تے اللہ صحابہ دے نال جنت وچ داخلہ عطا کرے گا فرما برداری اطاعت ایک صحابی آیا مسجد نبوی وچ رنگ دا کالا اے رنگ کنے بنائے نے اللہ نے جدا عقیدہ وہ بولے کنے آ کے عرض کی تھی آقا میرا کتے نکاح کر دیو میری شادی کر دیو آقا علیہ السلام نے فرمایا فلاں محلہ فلاں گھرے اوتھے جا کے دستک دے انہاں نال جا کے گل کر صحابی پہنچیا جا کے دروازہ کھٹکھٹایا بندہ باہر آیا دوسرا صحابی پوچھیا بھائی کدھر آیا عرض کیتی کہ منو آقا علیہ السلام نے فلاں کم واسطے کھلیا لاہوریو اکثر عورتاں دی عادت ہوندی ہے کہ باہروں دروازہ کھٹکے نا اگر خامد یا پرا یا پتر باہر جا کے آن والے نو ملے تے 2 منٹ کھلو جائے گھردیاں نو بے چینی محسوس ہوندی ہے مگر آ کے گل سندیاں نے اس صحابی نے آکھیا کہ منو آقا علیہ السلام نے کھلیا اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو اینی گل کیتی نا تے خامد گل سن کے اندر آیا اپنی بیوی کو آکھیا نہیں گھر والیے اس طرح ایک بندہ آیا اینا غریب گھر وچ ڈنگ آٹے دا بھی نہیں رنگ دا کالا بڑا غریب ہے انہیں یہ گل کیتی ہے کہ منو آقا نے کھلیا اپنی بیٹی دا رشتہ دے دیو تے بیوی اگو گل کر دیئے اے میرے سر دے تاج رنگ دا کالا تے غریب ہے اے ساڈا وچ عذر ہوندا ہے باقی گل تے ٹھیک ہے بیٹی بچی انہاں دی گل سن دی ہے پئی اندر باہر آ کے کہن لگی اے میری ماں میرے باپ جدو نبی دا آرڈر آ جائے پھر رنگ تے غریبی ویکھی جاندی نہیں اے تسی عذر نہ لے آؤ جے میرے آقا نے بھیجی ہے سرے تسلیم خم میں نبی دے فرمان دے اگے اپنی گردن چکانیاں باپ نے بیٹی دی یہ گل سنی بیوی نو کہن لگا ساڈی بھی نجات اے دے وچے اسی نبی دے حکم دے سامنے اپنی گردن چکائیے تے بیٹی دا نکاح کر دئیے حضرات لاہور دے بسنے والوں اللہ دی عزت دی قسم اٹھا کے پھر کہنا جدو پیغمبر علیہ السلام دی فرما برداری کران گے اطاعت کران گے اتباع کران گے اللہ سانو دنیا بھی دے گا تے آخرت بھی بہتر دے گا جی کردہ لینو اللہ سارے انو نبی دا گوان دے تے صحابہ دا ساتھ دے آواز ہوں دیئے وَلَا هَدَيْنَاهُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا وَمَنْ يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین
وحسن اولئک رفیقا۔ جیڑا اللہ تے او دے رسول دی اطاعت کرے گا اللہ انہوں چوں بندیاں دا ساتھ عطا کرن گے، ایک نبی دا، ایک صحابی دا، ایک شہید دا، چوتھا اولیاء الرحمن دا۔ وحسن اولئک رفیقا۔ اللہ سانو دنیا آخرت دے اندر اللہ کامیابی نصیب کر دے۔ تے یارو آخری گل کر لگا، ایمان زیادہ ہو جائے گا اور انشاءاللہ دل کرے گا نبی دی فرما برداری کرنو۔ جدو سجے ہاتھ وچ اعمال نامہ ملیا پھر گلو، سجے ہاتھ وچ اعمال نامہ نیکیاں دا ود جانا، نبی دی شفاعت دا مل جانا، حوض کوثر دا پانی مل جانا، جنت دا داخلہ ملنا، اے دے علاوہ ہر جنتی دے اتے 5 انعام ہون گے۔ او کیڑے کیڑے؟ قد جڑا آدم علیہ السلام دے قد جنہ لمبا ہوئے گا۔ انہاں دا قد کنا سی؟ 60 ہاتھ۔ ہاتھ کنوں گنیا جاندہ ہے؟ انگلاں تو لے کے کونی تک 60 ہاتھ، یعنی 90 فٹ قد ہوئے گا ہر جنتی دا۔ ایک انعام، دوسرا انعام اے ہوئے گا جوانی 33 سالہ دی عیسیٰ علیہ السلام دے مطابق ہوئے گی۔ ہر جنتی 33 سال دا جوان ہوئے گا۔ تیسرا انعام، او دی آواز داؤد علیہ السلام دی آواز جیسی ہوئے۔ ایک واری پھر آکھو، اس تو ود گل دسن لگا، داؤد علیہ السلام دی آواز اتنی پیاری سہانی سی، جدو زبور دی تلاوت کر دے فضا وچ اڑ دے پرندے رک جاندے، اوتھے فضا چے جم جاندے۔ کنی گلاں ہویاں؟ تانوں تے ایتھے ہی بھلیکھا لگ گیا، کوئی 2 آندے نے کئی 3 آندے نے۔ کنیاں ہویاں؟ قد آدم علیہ السلام دا، جوانی عیسیٰ علیہ السلام دی، تے داؤد آواز کی دی؟ سارے بولو، آواز داؤد علیہ السلام دی۔ لاہوریوں چوتھی گل، حسن یوسف علیہ السلام دا۔ اینا چون تو ود دسا 5ویں اخلاق آمنہ دے لال دا، جدہ دل کر دے اللہ جنت ویچے ساریاں چیزاں دے وے، او ذرا درد دلن کوے اللہ سانو نبی دی پکی سچی محبت اور اتباع فرما برداری اطاعت کرن دی توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔